آقا دے محفل سجائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونق لائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونق لائی بیٹھے دیوانے حضور دے اور ساڈا سنیا دا کیتا تے امام نے وے جس جگہ تے کملی والے دا ذکر کیتا جاندا ہے جس جگہ تے کائنات دے نبی دا ذکر کیتا جاندا ہے اس جگہ تے میرے آقا خود تشریف لے آوندے نے آ میں تینوں دسنا چاہنا وا کہ سونا نہیں ٹھکراون والا مدنی بڑو بڑو محبت راما وچی اکھیاں بچھائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونق لائی بیٹھے دی اور شعر سنو ایمان تعالیٰ کرو کہ صدقہ ایک شاہ بغداد دا صدقہ دل دیاں یاساں بجائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونق لائی اور بھائیاں نے اپنے ویڑے دے اندر حضور دی محفل سجائیے محترم جناب بھائی محمد عزیز صاحب بھائی محمد علی صاحب سارے گھر والے دینا دا نام میں نہیں جان دو زارہ دا بابا خوب جان دے کیڑے کیڑے میرے دیوانے تے مستانے آج جناب والا اس ویڑے دے وچ حضور دا ذکر پہ کر دینے بھائیاں نے اپنے گھر دے اندر حضور دی محفل سجائیے اور ان عاشقاں دیاں تاراں کی تھوٹ کر لگیاں ہوئیاں نے میں دسنا چاہنا وا اور محفل کی تھوٹی کر سجی ہوئی ہے کہ عرب دے پاک نگینے تی کر عرب دے پاک نگینے تی کر محفل شہر مدینے تی کر محفل شہر مدینے تی کر دل دیاں تاراں ملائی بیٹھے دیوانے حضور دے دل دیاں تاراں ملائی بیٹھے دیوانے حضور دے دل دیاں تاراں ملائی بیٹھے دیوانے حضور دے رل مل رونق لائی بیٹھے دیوانے حضور دے آقا دی محفل سجائی بیٹھے دی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری جشن عید میلاد النبی سرکار کی آمد مرحبا ٹھار کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا سونے کی آمد مرحبا نعرہ حیدری اللہ وحدہ لا شریک لی حمد و ثنا تو بعد میرے واجب الاحترام ذل دوستو آئی دی عظیم شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی پاک محفل بڑی دھوم دھام سجی ہوئی